یہ لیں، یہ لیں۔ چلدی نا۔ ایہہ نہیں چلنا۔ چیکاں، چیکاں، جھوٹی، جھوٹی۔ آپ نوں تاں میں ڈرا ہی دیا۔ ہائے اللہ، توں ڈردی وی ایں؟ ہاں۔ توں تاں ڈردی نہیں، بھاویں جتھے آ جان۔ ہاں، بندیاں دے جتھیاں دے جتھے آ جان، توں کتھے ڈردی؟ ہاں؟ السلام علیکم، کیسے ہیں آپ؟ سب ٹھیک ہیں؟ بتائیں نا۔ ہائے وے، بولو تاں سہی، ہائے اللہ۔ ہائے میں مر گئی وے، سارے چپ ہی کر گئے تے کی ہویا وا؟ آپ سب کو بکرا عید مبارک۔ بکرا عید۔ آپ اس میں بولیں۔ اس میں آواز۔ آپ سب کو بکرا عید مبارک۔ ہاں۔ جس جس نے ویہڑے کھائے ہیں، ایک سائیڈ پہ آ جائے۔ اور کیسے ہیں آپ؟ امید کرتی ہوں آپ سب کی عید اچھی گزری ہوگی۔ ہاں، بہت اچھی گزری ہوگی آپ سب کی۔ لوگ آپ سے بڑے۔ ایہہ کون آ؟ ایہہ کون؟ چاہت بلوچ۔ مینوں ملو۔ توں کون؟ جیدا بلوچ۔ ایہہ چاہت بلوچ ہے؟ ہاں جی۔ ایہہ کسے دی گندی سوچ ہے۔ آہ پرلے پاسے سیانے بندے دی گٹیاں دی موچ ہے۔ باجی، جنوں مرضی انج انج کر، اوہنوں نہیں کرنا۔ کیوں؟ اوہنے مینوں کرنا۔ اوہ سامنے چشمے والے بیٹھے نیں جیہڑے اشارے کر رہے نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ بہت اچھے انسان نیں۔ ماشاءاللہ، ایہناں نے دو ڈرامے تہاڈے ہور دیکھنے آ، عینکاں the number ودھا لینا ایہناں نے۔ ماشاءاللہ، بیٹھے اینج لگدے جیویں بہت سوہنیاں قمیضاں ترپائی کردے آ۔ او سہیلی، عینکاں کیہڑا ایویں لگدیاں؟ ایہہ ہتھاں دیاں کیتیاں اکھاں اگے آئیاں۔ اوہناں دیاں ہتھاں دیاں کیتیاں اکھاں اگے آ گئیاں، تہاڈیاں لتاں دیاں کیتیاں تہاڈے اگے آ گئیاں۔ تو جی، تو پروگرام شروع کرتے ہیں۔ آپ ماشاءاللہ دکھنے میں اچھی نظر آتی ہیں محترمہ، پیاری نظر آتی ہیں۔ ہم اپنے میں پروگرام میں آپ کو ویلکم، خوش آمدید کہتے ہیں۔ لوگ آپ سے پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، فیصل آباد میں بھی ویلکم کرتے ہیں۔ آپ کی بھی بائی پاس سے جان چھوٹ گئی۔ اب شہر کے اندر داخل ہو گئی ہیں آپ۔ آپ نہیں تو وہ میاں علی پہ، کبھی کہیں پہ، کبھی کہیں پہ۔ میاں علی کے آدمی بھی اتنے بڑے بڑے، وہ تو ایک بار دعا کریں تو سات بار قبول ہوتی ہے۔ کوئی بات نہیں، موسم ایسا ہے، جل تھل کا، ہر شے کڑ کڑ کر رہی ہے۔ یہ ساون بھادوں کا موسم ہے، اس میں چک چک پچ پچ بہت ہوتی ہے۔ آپ کو تو اس سے زیادہ پتہ ہے۔ ہتھ پیا ایتھے۔ دھیان نال کرنٹ نہ پوا لئیں۔ جے کرنٹ، ایداں دے کرنٹ والی شے نوں ہتھ لاؤنا ہووے، ایتھے پلاسٹک دا سامان پوائی دا ہوندا۔ وے تینوں میں یاد ہے، توں کمالیاں دیاں گلاں کرن ڈیا سی۔ تینوں میں کی دساں، میری باجی تے میں کدوں فنکشن کرن گئی آں۔ فیر؟ اوتھے بھائی فنکشن کرن چلے گئی آں۔ اچھا۔ اوتھے بندے اینے بیٹھے، تماش بین اکٹھے ہو کے اوتھے نچنا شروع کیتا تے بتی نہ چلے گئی۔ اچھا۔ ایدھروں اندر جانے بتی گئی ہے تے اودھروں ڈانگاں سوٹے شروع ہو گئے۔ فیر؟ اوہ ڈانگاں سوٹے وجے، یقین کر جدوں لائٹ آئی ہے تے میری باجی نوں بہتے وجے۔ کیوں؟ باجی میری نے گھنگرو پائے سی، جدھروں آواز آندی سی، اودھر ہی ڈانگ آندی سی۔ ڈانگاں سدھیاں وجدیاں رہندیاں تے کوئی گل نہیں سی، جیہڑیاں ایداں وجدیاں۔ ایہہ کتی نہ۔ میں تے اوہ شو توں ویسے ہی بڑا پریشان سی۔ کیوں؟ اوہ شو چ میری ڈانگ جھلی گئی سی۔ تو محترمہ، آپ سے کچھ ہم سوال کریں گے۔ آپ پیاری نظر آتی ہیں، خوبصورت نظر آتی ہیں۔ رانے۔ دل تو یہ چاہتا ہے آپ سے سوال بھی نہ کروں اور آپ کو انعام دے دوں۔ میرا انعام پریشان ہوا پڑا ہے کہ میرا انعام کہتا ہے کہ میں کسی کے پاس چلا جاؤں۔ اے، یہ میرے انعام میں، میری امانت میں خیانت کرنے لگا تھا۔ ایہہ میرے انعام دا بڑا برا حال کردا، اس کر کے ایہنوں میں انعام نہیں دیندا۔ ایہہ دندی بہت بری وڈھدا۔ ایہدے واری تے صرف آیوڈین لگی ہے نا، اوہدے واری ٹانکے لگنے آ۔ اوہ میرے توں وڈی ہے۔ تو سوال و جواب کا مرحلہ شروع کرتے ہیں۔ آپ مہمان ہیں دیسی شراب بنانے والوں کی۔ جن کا کہنا جتنی مرضی پیو، ساڈے نال مرو بھاویں جیو۔ تو آپ پیاری، آپ سے سوال یہ ہے، آپ کو یہ بتانا ہے کہ جب تندور گرم ہو جاتا ہے تو اس کی موری میں کپڑا کیوں دے دیتے ہیں؟ اس کی موری میں اس لیے کپڑا دیتے ہیں کہ سیک باہر نہ آئے۔ او، جواب درست ہے، ایک جپھی ڈالیں۔ آپ نے جواب بالکل درست کہا۔ دوسرا سوال، آپ سے بھی یہی سوال پوچھیں گے کہ جب تندور گرم ہو جاتا ہے تو اس کی موری میں کپڑا کیوں دے دیتے ہیں؟ وہ اس لیے دے دیتے ہیں کہ صوفی اس میں منہ دے دیتا ہے۔ صوفی جو نام ہے اعتماد کا، کسے وی گھٹ تے جھگ وی بہتی۔ او میرا جانو آ۔ اے جانو؟ ہاں۔ Very good, آپ کے مقدر اچھے ہیں، خوش ہوئے ہم آپ کے۔ ان کا فائدہ بہت ہوتا ہے، یہ ساتھ میں پیار کرتے ہیں، ساتھ میں ٹانگیں دباتے ہیں۔ اچھا، یہ صوفی بیٹھا کہاں ہے؟ میں کافی دنوں سے دیکھ رہی ہوں، نظر نہیں آ رہا مجھے۔ بس۔ بیٹھا رہن دیو، جے بیٹھا تے بیٹھا رہن دیو۔ جے اٹھ پیا تے تسیں دوواں نے یب چ پے جانا اے۔ ساڈا تاں کوئی نہیں، اسیں تاں باہروں کنڈی لا کے بھج جانا۔ تو آپ سے بھی ایک سوال کریں گے، آپ بھی دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ آپ مہمان ہیں ڈنڈا سوپ بنانے والوں کی۔ آپ کو یہ بتانا ہے کہ وہ کون سا گوشت ہے جو ہاتھ میں پکڑے بڑا ہو جاتا ہے؟ جی۔ نہیں پتا۔ کباب ہوتا ہے، کباب۔ جس کو جتنا مرضی بڑا کرو، جتنا مرضی چھوٹا۔ میں سمجھا پتہ نہیں صوفی دا۔ صوفی کا تو اور چھوٹا ہو جائے گا۔ وہ چھوٹا کباب ہے چھوٹے گوشت کا۔ آپ بھی پیاری نظر آتی ہیں۔ ایک سوال اور آپ سے پوچھیں گے، یہ آپ کے بڑے بھائی ہیں؟ اچھا، آپ سے بھی، ادھر آئیں، پاس آئیں میرے۔ جی۔ آپ بھی اچھے نظر آتے ہیں، پیارے نظر آتے ہیں۔ آپ سے ایک سوال کریں گے، آپ سے غلطی نہ ہو کیونکہ غلطی کی گنجائش نہیں۔ اگر آپ نے غلطی کی، میں آپ کی بہن سے بدلہ لوں گا، غلطی میں بھی کروں گا۔ آپ کو یہ بتانا ہے کہ آپ کے والد صاحب کا نام کیا ہے؟ فیض علی۔ غلطی ہو گئی۔ کوئی بات نہیں، آپ سے سوال کرتے ہیں۔ آپ بھی اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں، اندھیرے میں زیادہ نظر آتی ہیں۔ تو آپ محترمہ کو شعر سنائیں گی؟ ہاں جی۔ کوئی پیارا سا اپنے خوبصورت سے ہونٹوں سے کوئی شعر کہیں۔ مجھے شعر نہیں آتا۔ اور تمہیں کیا گدھا آتا ہے؟ گدھے کو جانتے ہیں؟ نہیں، کون ہے وہ؟ ایسا ہی ہوتا ہے، ایسا۔ وہ بڑا دلیر جانور ہے، ہر چونک میں کچہری لگا کے کھڑا ہو جاتا ہے۔ آپ نے دیکھا ہے؟ آپ راضی ہو جائیں گی۔ آپ خوش ہو جائیں گے، آپ کو چا چڑھ جائیں گے اس کو دیکھ کے۔ آپ کو ایسے لگے گا جیسے آپ پرچھاویں میں دیکھ رہے ہیں۔ اچھا، میں نے گدھا واقعی نہیں دیکھا، آپ بتائیں کیسا ہوتا ہے؟ وہ ایسا ہوتا ہے۔ پسند آیا آپ کو؟ آئے چاہے نہ آئے، یہ پسند کر لے گا۔ اچھا، شعر کوئی پیارا سا سنائیں اپنے پیارے سے ہونٹوں میں سے۔ 100 دا نوٹ ہووے۔ پیسے ودھا لا۔ 100 دے نوٹ نیں، تینوں جگہ نہیں آؤن دینی۔ پیسے ودھا، 100 توں زیادہ کر۔ اچھا۔ 100 دا نوٹ ہووے، او نہیں ہر سکدا جیندا یار بلوچ ہووے۔ جیندا یار بلوچ ہووے۔ واہ جی واہ، بہت اچھا آپ نے شعر کہا۔ ایک اور ہونا چاہیے، پیارا سا، خوبصورت سا، کہیں۔ بکرے گل گانی آں۔ بکرے گل گانی آں۔ بکرے گل گانی آں، جے سانوں ملنا ہووے ڈی ٹیپ دی نشانی آں۔ بکرے دی گانی آں۔ ایہہ 24 گھنٹیاں چ کیہڑی واری، کیہڑے ٹائم نہانی آں؟ ایہہ جیہڑے پیسے کمانی آں، کیہنوں پھڑانی آں؟ حاجی مٹھو نوں۔ حاجی مٹھو نوں پھڑانی ہے۔ آتے ہیں ہم ڈی ٹیپ چوک میں، آپ سے ملاقات کریں گے۔ اچھا، میں ریڈی ہو کے آتی ہوں، ٹھیک ہے نا؟ پھر بات کرتے ہیں شو کی، اوکے؟ اوئے جی بھین۔ میری بھین، بیٹھ توں۔ تیری بھین نوں چکو نہیں پھردا، اوہ پھردا ای ہینگی والا، بینگی والا۔ السلام علیکم، کیا حال ہے رکشے؟ چنگا۔ رکشے، میری بات سنو یار، میری گاڑی کا نا ٹائر پنچر ہو گیا ہے، تو مجھے نا رکشے پہ بٹھا کے نا ڈی گراؤنڈ لے جاؤ۔ لیکن تینوں اوہدا پہلاں پلگ صاف کرنا پینا۔ یار، مجھے صاف نہیں کرنا۔ توں پلگ صاف کر، میں چوک چنگل دینا۔ بلکہ جڈی چوک ہے، ایہہ چ ہن چپا ہی دینا پینا۔ جی۔ میری بات سنیں، مجھے کوئی اچھا سا نا کیوٹ سا رشتہ چاہیے۔ کداں دا منڈا ہونا چاہیدا؟ منڈا ہووے امیر ترین تے پڑھیا لکھیا ہووے، اچھا؟ اچھا۔ ہاں جی، مینوں اوہدے نال ویاہ کروانا ہے۔ امیر ترین ہووے۔ جی، جی۔ کوٹھی ہووے۔ ہاں جی۔ ہور؟ ہور گڈی مینوں گفٹ کرے تے گڈی بھلا کیہڑی ہووے؟ کیہڑی؟ مینوں V8 چاہیدی ہے۔ V8؟ جی، جی۔ ایہہ ویکھ لا، اوہنے اوہدے حساب نال تینوں ٹنگ کے رکھنا۔ کی کہہ رہیا ہے؟ V8 گڈی جیہڑی ہے نا، اوہ تینوں چاہیدی، کوٹھی چاہیدی، بنگلہ چاہیدا آ۔ ہاں۔ V8 کیہدے کول آ بئی؟ ہیگی کسے کول؟ نہیں، کسے کول وی نہیں۔ جے ویٹ لینی ہے تاں دس۔ ایہہ تینوں اوداں ہی گزارا کرنا پینا آ۔ مینوں نہیں پتا، میں اوہدے نال ویاہ کروانا جیہڑا مینوں V8 لے کے دے گا۔ اوہ V8، اوہ گڈی ذرا تھلے لے آ۔ تھلے نہیں، تینوں پتا اوہنے کیہڑا کوئی تھاں ہی مار دینی آ۔ تینوں پتا رکشے حساب نال حامی بھریں، سلنڈر چوری ہو گیا رات دا۔ گڈی کوئی ہور لے لا۔ تینوں پتا میریاں ڈیمانڈاں ذرا اچیاں اچیاں نیں، میں تھلے والی چیز نوں ہتھ نہیں پاندی، سمجھ آئی؟ تے فائدہ کی؟ کرولا لے لو، کرولا کیہدے کول آ؟ ہیگی کسے کول؟ آ مینوں ذرا اوتھے لاؤنا آ نڑ والے چوک۔ میری گل سن۔ لو کوئی گڈی ہیگی اے۔ بھائی۔ سویکا ہیگی آ تے اللہ بھائی تیرے نصیب چ کرے، اپنے بچیاں دے کم آوے، تیرے بھین بھراواں دے۔ ایدھر اک چکر لگ گیا، اوہ گڈی آ جانی۔ یا اللہ! تے جے لگ گیا دوجا چکر، اوہ وی گڈی گئی، سدھا ہی ڈبا۔ یا اللہ! یا اللہ! تے جے ڈبے والا وی نہ رہیا تے فیر ایہنے آپ شروع ہو جانا، اے دے جا سخیا، اے سخیا، ایتھے دے جا۔ تے جے ایہہ وی نہ ہویا، ایہہ وی نہ ہویا۔ اودھر نہ جائیں، بھین نہ نویں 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 جا۔ میری گل سنو، مینوں نہیں پتا، مینوں بڑی اگ لگی پئی ہے، اگ لگی پئی، مینوں ویاہ کرنا ہے۔ تیری اگ جیہڑی ہے نا، فیصل آباد والیاں دے بس دا روگ نہیں۔ کیوں؟ ہیں؟ توں نا جہاز تے بہہ کے کسے جیز دے کھمبے تے چھال مار، تاکہ تیریاں ڈیاں ہی پھڑک جان۔ وے تیرا بیڑا غرق ہووے، تیریاں پھڑکن، میریاں جیز دا کوئی ضروری نہیں، ٹیلی نار دا آیا، اوتھے چھال مار دینی، اگ بجھاؤنی، نیٹ ورک نہیں ویکھنا۔ ہاں، ایہنے ساریاں بھیناں انج خوش رکھیاں اے۔ ٹیلی نار دیندا اوہناں نوں۔ اچھا۔ ہاں۔ میری گل سنو، ایدھر آؤ، میں تہاڈے نال کوئی بیٹھ کے میٹنگ کردی۔ بیٹھ کے کر لو۔ آ جاؤ جی، آ جاؤ۔ جی۔ اچھا، میری وہ ہے صوفی۔ کی آ وے؟ کی آ، آؤنا نہیں؟ اوئے آیا۔ وے ہو ہے صوفی۔ اوہ نہیں آؤنا، رانا بشیر آ گیا۔ جی۔ میری گل سن، ایتھے رشتے کروا رہے کہ کی کروا رہے؟ اوئے، اوہ اوہناں the understanding ہیگی آ۔ انڈرسٹینڈنگ نہیں، میں ہنے پولیس نوں کمپلین کرنی اے جیہڑا توں کم شروع کیتا ہے۔ اوئے، اوہناں the understanding آ، اوہ وی دوست آ اوہ۔ اوہ دوست نہیں ہے، کچھ ہور ہے، اوہدے پچھے زپ کھلی ہوئی۔ ایدھر آ۔ ہاں جی بھائی۔ 1000 روپیہ پھڑ۔ کاہدا؟ مینوں بڑا مزہ آ رہیا، مینوں بڑا مزہ آ رہیا۔ 200 تہاڈا بندا وچوں۔ میری گل سن، ایہہ 1000 روپے کس چیز دا؟ مینوں ہن دس، توں رشتے کروا چمڑ گلے دا۔ پھر چٹے منہ تیرا، اس طرح دے کم کروا رہیا۔ شبڑ گیلا وی دسیے؟ شبڑ گیلا مینوں ذرا صحیح طریقے نال دس، کی ہوندا اے؟ آہ لتاں تانہہ کر۔ کی کہہ رہیا؟ اوئے پرے ہو کے بہہ جا۔ اچھا، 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 اچھا۔ آہو۔ ہر کم کم ای۔ آہ لت لاہ۔ کیوں؟ ایہدا بل تے بل چڑھ جاندا۔ ایہناں دا بل تے بل چڑھدا، میں لت تے لت رکھاں، میرا ٹل تے ٹل چڑھ جاندا۔ او چھڈ، او چھڈ، چھڈ۔ ایہہ صلح کردے آ، لڑے آ۔ یار، ایتھے بہت زیادتی ہو رہی اے وچارے دے نال۔ زیادتی ہن اوہنوں ہون لگ پئی آ۔ میری گل سنو رکشہ جی، ہاں۔ میں بڑی مجبور آں تے بڑی مسکین آں۔ اوئے مجبور ہیگی، ایہنوں آٹے دا تھیلا لے کے دے۔ جی بھائی۔ میرا 1000 روپیہ مینوں دے دے۔ کیوں؟ مینوں مزہ نہیں آ رہیا۔ اچھا۔ سانوں وی بندے ایداں دے لبھ کے دئیں گا۔ ایداں دا؟ اس طرح دے۔ اج ایداں دا گیا اے۔ نہیں، مینوں تے کدی وی نہیں اس طرح دا چاہیدا۔ ایہہ ساؤن بھادوں جے ایداں دے لبھ جان، بڑی گل آ۔ نہیں تے آہ۔ اوئے اللہ، کتنا سوہنا بچہ۔ گل آ۔ ہجے توں دیکھیا نا، چیکاں نکل ڈئیاں۔ ہائے اللہ۔ تے جدوں اوہنے شروع ہونا۔ اوئے، تینوں تمیز نہیں اے گل کرن دی۔ بھائی، دس کے آیا کرو، کوئی دل دا مریض وی ہوندا۔ پریا، ایہناں ویاہ کرا لا، چپ۔ او کنجرو۔ مجھے کسی نے بددعا نہیں دی کہ تمہیں ایسا ہی ملے گا۔ ایہہ سر، ایہہ اوہ دوشیزہ جنہاں تہاڈی شادی کرنی اے۔ او تہاڈے کول کوئی چنگا پیس ہے نہیں؟ او گندی نسل دے، او میرے کول کھلوتی سوہنی تاں لگے۔ او بھائی۔ فدو بنا گیا۔ او تہاڈی بھین دے ماں دی۔ کوئی سوہنا پیس دیا اوئے۔ او سوہنا پیس۔ آہ جیہڑے گندے کم نہیں ہوندے، اوہ توں وی گندا اے توں۔ سوہنا پیس۔ کی کہہ رہے؟ سوہنا پیس؟ اپنی شکل ویکھ تے میری ذرا غور نال ویکھ، اپنے ہتھ دکھا نا ذرا۔ آہ دے، آہ دے، آہ تیرا، آہ میرا۔ ویاہ وی بن پیا۔ کی اصل چ میں آفس چوں سدھا آ رہیا، نہاتا نہیں۔ آفس دے وچ تینوں پتہ نہیں، سب توں ڈونگھے گٹر چ ایہہ وڑدا۔ گٹر دا تے انج ناں لیندے جیویں گھر جوائی آ۔ میری گل سن، ویسے اک گل دساں، چاکلیٹ کلر ہے نا، ویسے تھوڑا جیہا مینوں اچھا اچھا لگ رہیا۔ اچھا، اللہ کرے۔ ہن ایہدا ہن کی کرنا؟ نکاح کراؤندے تہاڈا۔ سہاگ رات سامنے۔ کنی ایج اے ایہدی؟ ہاں، میری ہوئے گی 40-45 سال دی۔ نہیں، نہیں، واقعی۔ پتہ کی گل، ایہناں نے کیہڑا کسے نوں دسنا۔ صحیح دس۔ میری ایج ہے 25 ایئرز۔ اوہ 17 سال وڈی اے میرے نالوں۔ کی؟ ایہناں عورتاں دی میں نفسیات سمجھدا۔ کولا بچہ ویکھ کے وی ہولدا پینا۔ میری گل سن، ایدھر آ، ایدھر آ ذرا، توں ایڈا شوخا نہ بن، توں میرے ابو دی ایج دا ایں، توں اینا پرانا ایں کہ تیرے نال دے بابے وی مر گئے نیں، سمجھ آئی؟ اور مرے کس طرح؟ چوڑیاں فلم توں 11 سال بعد میری آمد آ۔ کی؟ پتہ کی آ؟ چوڑیاں فلم، اوہ گانا ایتھے۔ 12 سال بعد۔ اوہ چوڑیاں فلم تے گانا ایتھے ہی ہویا۔ کیہڑا؟ اڈ کوٹھے اتے کاواں وے۔ بکواس، بکواس، حالانکہ ٹائی ٹینک توں بعد فلم میں کیتی کوئی نہیں۔ او بھائی، ٹائی ٹینک۔ ہاں۔ ہاں جی۔ یار، ایہنوں کیہڑی آ یار، 1000 روپیہ پھڑیں۔ ایہہ کاہدا؟ مینوں نا اوتھوں پاراڈین منگا کے دے۔ ایہہ سالا کتے دندی وڈھ بیٹھا۔ توں دس سکدا اس گھر دے وچ ہو کی رہیا اے؟ جتھے تک میرا ذہن کم کردا، ایس کمرے چ سیکسیڈنٹ ہوندے آ۔ میرا وی مائنڈ ایہی کہہ رہیا کہ ایتھے کچھ ہور، ایتھے رشتے نہیں ہو رہے۔ 9 نمبر کمرے چ لے کے چل ایہناں نوں۔ سانوں دوواں جیاں نوں؟ ایہہ دوواں جیاں نوں۔ کیہڑے نوں؟ جان۔ جی۔ آ وے، اوہ مر گیا نہیں جی۔ توں جان نہ کہیا کر۔ ایتھے چوری توں ٹیکس دین توں انکار کیتا۔ اوئے بلو بھائی، اوئے اپنیاں اکھاں کھول کے تے اک گل میری سن لے۔ اوئے اگر توں اچھو نوں ٹیکس نہ دتا، اوئے اچھو ایتھے لاشاں دے ڈھیر لا دے گا۔ یار، ایہنے دوجی واری کہہ تا ایہہ گل۔ پریا، اوہ یاد لاؤندا ہونا تاں ہی کہی جان ڈیا۔ اوئے، ایہنوں عقل ہے وا؟ پریا، عقل ہووے تے لاشاں دے ڈھیر لاوے، کلی کلی نہ لاوے نا۔ اوئے بکواس نہ کر اوئے۔ سوری، مینوں تاں پتا، مینوں تاں پتا، اوہناں نوں دس۔ اوئے ایہنوں دس اوئے، میرا تعارف کروا۔ اچھو، اوئے اچھو۔ میری گل سن بدمعاشا، ایتھے میری بھین سی جیہڑی ٹیکس دیندی سی۔ بلو بائی تینوں کوئی ٹیکس نہیں دے گی۔ اوئے بھین وڈی ہووے یا چھوٹی ہووے، اوہ ساریاں ہی دیندیاں نیں۔ ہیں؟ پہلوان کتے اج دا بدمعاش نہیں آ، دھیاں بھیناں والا، اوہنوں سارا ای پتا وا۔ اوئے، بدمعاش دی کوئی دھی بھین نہیں ہوندی۔ جنی بدمعاش دی دھی بھین ہوندی، کسے دی وی نہیں ہوندی۔ اوئے! اگلا بدمعاشی کر کے چلے جاندا، مڑ کے دل چ 150 بندہ گال کڈھدا۔ ایسے گلوں کہندا تینوں، بدمعاشی حساب دی کریا کر۔ اوئے، اوئے، ایہنوں دس اوئے کہ وڈی بائی میرا کنا حیا کردی سی۔ وڈی بائی تے ایہدا اینا حیا کردی سی، جدوں اوہنے مجرا کرنا، چودھری نوں نال ای بہا لینا اوہنے۔ اوہنے کہنا، اپنے وچوں چکی جا، بعد چ رولا پیندا وا۔ اوئے، کی کہہ رہے اوئے؟ اوئے، ایہنوں عقل ہے وا؟ ویریا، ایہنوں عقل ہوندی تے ساڈے نوں گولی ماری جاندا۔ پہلوان نہ یار۔ نہیں، میری گل سن، ایہہ ہے کون اے؟ ایہہ بدمعاشاں چوں لگڑ وگڑ نیں۔ ہیں؟ اسیں بدمعاش آں تے توں سانوں کیتا ٹیکس دین توں انکار۔ تے چل وے، ٹیکس دین توں انکار کیتا، تینوں نہیں دتی ٹیکس، کی کر لیں گا؟ ویرے، کوئی بدمعاش دی پریشانی وی سمجھی دی ہوندی آ۔ جیہڑا اگلا مونہہ منگن ڈیا، اوہنوں لوڑ آ، نہیں تے کون آؤندا تہاڈے کول؟ اوئے، اچھو جس بازار چوں لنگھ جائے، اوئے، اوتھے سناٹے پے جاندے نیں۔ جمعے والے دن جاندا ای۔ اوئے، اچھو جس دھرتی تے پیر رکھے، اوئے، اوتھے بھوچال آ جاندا اے۔ تے چودھری جان دے، جھوٹ آ، جھوٹ آ، تیرا جھوٹ آ۔ مینوں تاں پتا، میں تاں تیرے نال پھردا۔ مار دھرتی تے جنا مرضی، میں دیکھدا کتھے بھوچال آؤندا۔ اوئے، اچھو مٹھ بند۔